رسول اللہ محمد میرے موضوع دے نال شعر بندے تے کوئی نہیں پر میزبان ڈاڈے ہون تے بندہ کر بھی کوئی نہیں سکتا ہے کہ نہیں انہاں کہ گل محمد رسول اللہ دیئے تے پیغمبر دے چہرے دے جڑے شعر کو پڑھ دے سنا دیو دو کو شعر میں یاد نے سنا دیں تو صحیح سن سو تسی کسی ماں ایو جیا سونا نہیں جنیا بولے تو تسی آئی نہیں کسی ماں ایو جیا سونا نہیں جنیا جیویں اپنی مرضی مطابق بنیا کسی ماں ایو جیا سونا نہیں جنیا کسی ماں ایو جیا سونا نہیں جنیا جیویں اپنی مرضی مطابق بنیا سونی صورت تے پھلاں دا صحرا سونی صورت تے پھلاں دا صحرا میں محمد دا چہرہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا آخر دعوانا الحمدللہ رب العالمین.